بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت علی حبیبک خیر الخلق کلہم. زه د دې خپل علاقې بعضې علماو ته مختصر وخت ورکوم د دې پروګرام د منتظمینو او د مشرانو او خاص کر د صدر مجلس په حکم باندې مختصر وخت لپاره حضرت مولانا رحمان الله صاحب ته درخواست کوم چې هغوی انتهایي مختصرو الفاظو کې د خپلو خیالاتو اظهار وکړي. مولانا رحمان القرآن وجعل خيرهم من تعلم القرآن وعلمه وجعل العلماء ورثة الأنبياء الكرام وجعل الإنسان من الفضل والشرف والعلم بمكان وصلى الله تبارك على خير الإنس والجان وصحبه الذين يصارعون إلى الجنان. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله. وقال النبي صلى الله عليه وآله وسلم المرء مع من أحبه أو كما قال رسول الله صلى الله عليه وآله وسلم. قابل قدر غیور علماء کرام بالخصوص دلوں اساتذہ کرام تشریف فرما دی، لیکن دا استادانو پوڑان دی صرف اور صرف دو خبر عرض کوم. منگا چون کی دیل راغلی ہم نے چی منگ ستاسو پوڑان دی سوئی منگ خوب اخبر راغلی دیلو چی سس دکڑو دیو طالب علم پہ حیثیت باندے راغلیو. زمائی عزت مند اور طالب علم حیثیت دا اللہ تڑیر محبوب دے، دا طالب علم مقام اللہ تڑیر محبوب دے. نبی علیہ السلام باندے اسو اعتراضات کے دل زمائی عزت مند کوشش دا کم چی مختصر انداز کی داغی تذکراو کم خلق و اعتراض کاؤ. نبی علیہ السلام اولاد نشتا، نبی علیہ السلام اولاد نشتا، نبی علیہ السلام مشن نبوت بنے چلی گی. زمائی عزت مند کفار رولے کے دل انداز اختیار کو چی محمد الرسول اللہ دادا اللہ جل شانہ پیغمبر زمائی عزت مند ردا اولاد نشتا دا سلسلہ بچکم دے بندی گی اور سرا چی دا کم کار دے اب ہم ختمے گی. چونکہ عام دستور دارے کلچ یہ انسان یوکار کی داغا نفس داغا بچے جانشین جوڑے گی. دا نبی علیہ السلام نارینا اولاد اونا چی دا نبی علیہ السلام نفسے دا نبی علیہ السلام کار سنبھال کڑے ہوئے کفارو اعتراض کا کفارو ویل خوشحال شئی. نبی علیہ السلام نارینا اولاد نشتا چکل دا نبی علیہ السلام نارینا اولاد نشتا دا نبی علیہ السلام کار بمخ کی چلی گی نا. زمائی عزت مند خلق دا سوال کو زمائی عزت مند پدے خوشحال دل اللہ ویل ٹک دا ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ زمانم چی در پیغمبر علیہ السلام نارینا اولاد نشتا. نبی علیہ السلام فرمائی لو عاش ابراہیم لکان نبیہ تو ابراہیم جو اندے وے دعوت پیغمبر وے. لو کان بعدی نبی لکان عمر تو زمانہ پس پل پیغمبر رات لے عمر فاروق پر پیغمبر وے. نبی علیہ السلام نا پس پیغمبر شنکشترے نا زمائی عزت مند خلق ویلے نبی علیہ السلام آخری پیغمبر دے کافر ویلے دا نبی علیہ السلام اولاد نشترے دا نبی علیہ السلام مشن پر چلی گی نا. اللہ پاک دی اعتراض ختمی ما کان محمد ابا احد من رجالکم ٹک دا پیغمبر علیہ السلام نارینا اولاد شترے نا آغا نارینا اولاد چاہا بلوغ ترسیدنے بھی زمائی عزت مندو. لیکن ستاسو اعتراض با علی سیوے چکل محمد ابن عبداللہ وے زمائی عزت مندو اللہوی محمد واجد محمد چکم دے دا عبداللہ زوی دے ٹھیک دا محمد عبداللہ زوی دے نستاسو اعتراض سیو. لیکن چکل سیدنا محمد صلی اللہ علیہ وسلم دادا اللہ رسول شو دا نبی علیہ السلام چکم دے امتی دادا نبی علیہ السلام روحانی اولاد دے دا نبی علیہ السلام نفس کا مشن نبوت ابو بکر صدیق چلے دا نبی علیہ السلام نفس کا مشن نبوت عمر فاروق چلے دا نبی علیہ السلام نفس کا مشن نبوت عثمانی ذی النورین چلے دا نبی علیہ السلام نفس کا مشن نبوت علی مرتضی چلے دا نبی علیہ السلام نفس کا انبیاء علیہم السلام نرازی. لیکن دا نبی علیہ السلام کار بچاری بھی دا نبی علیہ السلام محمد الرسول اللہ دے مخیو پیغمبر تم اللہ محمد الرسول اللہ نوی ادم علیہ السلام تا اللہ ادم علیہ السلام تا اللہ صفی ادم علیہ السلام تا رسول اللہ
رسول اللہ نوے لے کی گی ابراہیم تا خلیل اللہ وی لیکن ابراہیم علیہ السلام خلیل اللہ دے رسول اللہ نہ دے موسیٰ علیہ السلام کریم اللہ دے لیکن موسیٰ علیہ السلام رسول اللہ نہ دے ذکر زمائدت مندو انداز در رسالت دے نبی علیہ السلام جدا دے دے نبی علیہ السلام پیغام ورکول انداز جدا دے نبی علیہ السلام چکل پیغام اخلی انداز جدا دے کلچی نبی علیہ السلام پیغام ورکی انداز جدا دے آدم علیہ السلام جنت کیوں دے جنت نروتو اللہ مقام ادمائدت مندو اللہ وقت پیغام ورکو خلق تا پیغام ورسوا زمائدت مندو ابراہیم علیہ السلام بیت المقدس کرے اللہ پیغام ورکو پیغام خلق تا ورسوا موسیٰ علیہ السلام بخبل علاقہ کرے اللہ پیغام ورکو پیغام خلق تا ورسوا نوح علیہ السلام بیت اللحم کرے پیغام واغستو پیغام خلق تا ورسوا موسیٰ علیہ السلام کوئی دور باندے پیغام واغستو پیغام ورسوا لیکن کلچ نبی علیہ السلام نمبر رالے اللہ اور تی پیغمبرہ بیت اللہ کم پیغام در کو اللہ اور تی پیغمبرہ مکہ مکرمہ کم پیغام در کو اللہ اور تی پیغمبرہ مدینہ منورہ کم پیغام در کو اللہ اور تی پیغمبرہ آغا مقام کم تالا پیغام در کو دی اسرف پا مقام کم تالا پیغام در کو اے پیغمبرہ دی ہجرت پا مقام کم تالا پیغام در کو غار حرا کم پیغام در کو غار ثور کم پیغام در کو حتی تردے پورے بیت اللہ کم پیغام در کو بیت المقدس کم پیغام در کو کم دے کچی موسیٰ تا موسیٰ علیہ السلام تا پیغام ملو شوے علتے تعلم در کو کم دے کچی عیسیٰ علیہ السلام تا نبوت پارا پیغام ملو شوے علتم در کو کم دے کچی معیزت مندو ابراہیم علیہ السلام تا پیغام ملو شوے علتم پیغام در کو لیکن یو مقام داصل ہے نبی علیہ السلام شروع شو سمعیدت مندو منگو ہوئی نبی علیہ السلام دبیراج پا مقام دے سفر شروع کو ان اول بیت ادعا للناس للذی ببکت مبارکہ نبی علیہ السلام پیغام شروع کو دمکین پیغام شروع کو نبی علیہ السلام سفر شروع کو دمکین سفر شروع کو بیت اللہ نا سفر شروع شو بیت اللہ تو دی یو آغا بیت اللہ دے کم نچی گیر چا پیر دیوال داو دے اغیتا دروازہ لگی دلی دا پاغیت تالوی یو آغا بیت اللہ دے کم تچی خطیم میں لگی گی خطیم تجمعیت مندو دیوال نشتا نبی علیہ السلام چی سفر شروع کو دا آغا بیت اللہ نے شروع نکو کم بیت اللہ تجی تالا لگی دلی نبی علیہ السلام چی سفر شروع کی دا بیت خطیم نے سفر شروع کی ولی ان اول بیت ادعا للناس للذی ببکت مبارکہ نبی علیہ السلام تجمعی چکم نے امیر پیغمبر نہیں تی واضح شہنشاہ پیغمبر نہیں تی واضح بادشاہ پیغمبر نہیں تی واضح صدر پیغمبر نہیں تو آغا خلق پیغمبر ہمیں نعرہ تکبیر نعرہ تکبیر عقیدہ ختم نبوت عقیدہ ختم نبوت نعرہ تکبیر نبی علیہ السلام سفر شروع کو دا حتیم نے سفر شروع کو ولی اللہ پاک کوئی کم خلق جزنائی دت مندرن من اللہ سگیوں کہنے چی مالدار لاشی صدر وزیر لاشی اغتر بیت اللہ دروازہ کلاوشی اگوی ماتر بیت اللہ دروازہ کلاوشے زدن ورغلن اللہ وی غریبت آتا 24 گھنٹے دروازہ کلاو دا ان اول بیت ادعا للناس للذی ببکت مبارکہ نبی علیہ السلام سفر شروع کو دمکی مکرمین سفر شروع کو نبی علیہ السلام سفر کے روان دے زمائدت مندو کلچ نبی علیہ السلام مدین منوری تا ارسی دو نبی علیہ السلام دا مدین منورین پس بیت اللحم تلانے توری سینا تلانے زمائدت مندو بیت المعروم کلچ نبی علیہ السلام بیت المقدس تلانے بیت المقدس نڑم بنی اسمان تلانے اسمان نا دویم تا دویم نا دریم تا دریم نا سلورم تا پینزم تشپگم تا اوم تا حتی تردی پورے آغا مقام تلانے کم دیکھی چی جبریل علیہ السلام ننے تلے اللہ تی پیغمبرہ نور پیغمبران تا میں پسمکہ باندی پیغام ورکڑے تالے پا آغاز ہے کہ ہم پیغام در کو کم دیکھی چی میں نور لگ پیغام ندے ورکڑے اللہ جل سلام سدراوے لکھی گی پیرتا انتہاوے منتہاوے لکھی گی انتہا تا نبی علیہ السلام آغا مقام تلانے چی دبارا خلق لاندینا دلاندی برنشت لے نبی علیہ السلام برلانے اللہ پاک عرش پاسو بوتو زمائنت مندو عرش دے ورسو اللہ ور توفو دلا دکائنات ابتدا مادم خانہ کابینہ کردہ ان اول بیت ادعا للناس للذی ببکت مبارکہ اول مقام چکل دکائنات ابتدا شوی خانہ کابلا مادا آغاز انستا شروع کرلا تما بیت المقدس تراوستی
واسطے بیمے چکم دے اسمان انتا بیمے چکم دے اتمائیدت مندو نبی علیہ السلام لارے سدرت المنتحان برا عرش موالات تلارے اللہ ورتخی اے پیغمبرہ دا آغا زینم استاسا پر شروع کو تکم دے کی چھ دنیا ابتدا شویدہ تکم دے نا چھ مخلوق ابتدا شویدہ با آغا دے کی استاسا پر ختم کو تکم دے کی چھ مخلوق انتہا شویدہ زمائیدت مندو اللہ و خودلا پیغمبرہ ابتدان دتانا میں انتہا بتا باتے پیغمبرہ ابتدان دتانا تکبیر نعرہ تکبیر ناموسی رسالت ناموسی رسالت عقید ختم نبوت نعرہ تکبیر نبی علیہ السلام تا اللہ فرخود اللہ اے پیغمبرہ دا آوازن من سفر شروع کو دا کم دے میں چن مخلوق ابتدا شویدہ پا آوازن مستا سفر قدرہ پا کم دے چن مخلوق انتہا شویدہ وی خود اللہ اے پیغمبرہ ابتدان نتانا انتہام نتانا رادا اللہ جل شان ہوئی انہا اول بیت العودی علی الناس للذی بدکت مبارکہ زمائدت مندو سفر چی شروع شو سبرکت مقام شروع شو زمائدت مندو لیکن کلچ انتہا تو رسیدو رب العرش العظیم زمائدت مندو آغا مقام تو رسیدو کم تا چی دا عظیم نسبت شوئے اللہ ورتخی پیغمبرہ دا برکت والا ہم تی دا عظمت والا ہم تی اللہ ورتو خود اللہ پیغمبرہ دا برکت والا ہم تا دا انتہا زمائد عظمت والا ہم تا نبی علیہ السلام برکت والا ہم دے نبی علیہ السلام عظمت والا ہم دے نبی علیہ السلام بانے خلق و اعتراض کا چی نبی علیہ السلام ماریا اولاد نشتا اعتراض تا صحیح ہے لیکن کلچ محمد بن عبداللہ بھی لیکن محمد بن عبداللہ یہ طرف تا محمد الرسول اللہ دے نبی علیہ السلام و پیغام با نبی علیہ السلام امتی زمائدت مندو خلق و ترسی بے زمائدت مندو زمانگا استاذ و پیغمبر محمد الرسول اللہ نے زمانگا استاذ و روحانی پلار محمد الرسول اللہ نے کم سوئے چی رخبال پلار نسبت غیر تکی میں کو تاث و تسوئیو حرامی ورطوئیو سورتوئیو حرامی ورطوئیو منگ رسول اللہ مبارک روحانی حلالی بچیو حرامیین نیو زمائنت مندہ الحمدللہ زمائنت مندہ نبی علیہ السلام دنیا ترالا وی خودلا نبی علیہ السلام نفس وبر پیغمبر نازی چونکہ نمشران طرف نہ مختصر وقت پاروے رشیو زوم پدی خبرمان اکتفاق و ماخر دوان